بسم اللہ الرحمن الرحیم۔ خطاب فرمانے فضیلت الشیخ مولانا عبدالمنان راسخ صاحب حافظہ اللہ تعالی۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان ویا مفہم سلیمان فہمنی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا۔ احباب گرامی قدر، اللہ دی توفیق دے نال سالانہ تقریب صحیح البخاری نہایت ہی کامیابی دے نال جاری و ساری۔ میرے تو قبل جماعت دے مشائخ صحیح البخاری اور امام بخاری رحمہ اللہ الباری اس دے متعلق قیمتی اور علمی اور فقہی گزارشات تساں احباب دے پیش خدمت کر چکے ہیں، اور انشاءاللہ الرحمن میرے تو متصل بعد بھی نہایت ہی عالمانہ اور فاضلانہ خطابات جاری رہیں گے۔ میں انشاءاللہ الرحمن چونکہ ایک لمبے سفر سے جانا ہے، بڑے ہی اختصار سے نال ایک درد دل تواڈے سامنے رکھنا چاہنا۔ بیان انشاءاللہ پھر کسے موقع تے کریں گے، خطاب انشاءاللہ پھر ہوئے گا۔ صرف ایک چھوٹا جہا درد دل، میں نے اس بات کا احساس ہے کہ حبس کافی زیادہ ہے، لیکن انشاءاللہ توجہ رہی تو انشاءاللہ بہت زیادہ دین و دنیا اور آخرت دا فائدہ حاصل ہوئے گا۔ قبولیت دی کڑی ہے، دعا کر لئیے اللہ ساڈا یہ پروگرام قبول کر کے سانو معاف کر دے۔ سارے نہیں بولے، اللہ ساڈا پروگرام قبول کر کے ساڈے مستقبل دیاں پریشانیاں دور کر دے۔ یا اللہ جتوں تک میری آواز جا رہی ہے، ساڈے کولوں اے معمولی جئی حبس اور پسینہ برداشت نہیں ہو رہا، تے قیامت والے دن دی گرمی دا تے اسی تصور بھی نہیں کر سکتے۔ اللہ پاک کل قیامت والے دن جدوں تیری بارگاہ اندر پیشی ہوئے بغیر کسے سٹاپ بریک دے، اللہ سانو نان سٹاپ بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب کر دے۔ میں جو درد دل تواڈے سامنے رکھنے چاہنا، چار باتاں میں تواڈے سامنے انشاءاللہ بیان کرنی ہیں، چونکہ طلبہ تشریف فرمان ہے، یہ کوئی رسمی کانفرنس نہیں یا کوئی عام سالانہ جلسہ نہیں، ایک منہجی فکری اور علمی مجلس ہے۔ تو میں جو سب نالوں پہلی بات تواڈے پیش خدمت کرنی چاہنا وہ اے وے، اس وقت دنیا کائنات تے جتنے عیسائی نے، جتنے یہودی نے، جتنے مرزائی نے، جتنے بدھ مت نے، جتنے سکھ نے اور جتنے غیر مسلم نے، یہ تواڈے بارے پتہ کی ارادہ رکھ دے نے۔ چند دن پہلا سری لنکا، ملیشیا، مالا، دیگر ممالک تو میں واپس آیا، میں جو جائزہ لیا ہے اور انہاں دیاں خفیہ رپورٹاں نو ڈیپلی جا کے گہرائی چ پڑھیا ہے، یہ تو اڈا جڑا دشمن ہے نا، یہ تو اڈے بارے سب تو پہلا اور سب نالوں زیادہ خطرناک گھنونا منصوبہ یہ تشکیل دے چکے ہیں
کہ کسی نہ کسی طرح انہاں مسلمانوں دے سینیاں چوں اسلام دی غیرت ختم کر دیو، اسلام دی حمیت ختم کر دیو، اسلام دی فوقیت ختم کر دیو۔ شاید تواڈے علم اندر نہیں تے میں تانوں دسنا، چند دن پہلے تواڈے ملک سے ایک عورت مری ہے، اس عورت دا نام سی آسماں جہانگیر۔ اے ٹی وی تے بیٹھ کے اینکراں نہ بیٹھ کے علل اعلان تواڈے ملک سے گفتگو کر دی رہی ہے، اور کسی نے انہوں پوچھیا نہیں، روکیا نہیں، ٹوکیا نہیں، پتہ کی کہندی رہی ہے؟ یہ بدبخت عورت علل اعلان بات کر دی رہی ہے کہ میں مذاہب کے درمیان کوئی فرق نہیں کرتی، میرے نزدیک تمام مذاہب اور اسلام اور تمام مذاہب ایک جیسے ہیں۔ ایماندار نہ مل کے بولو، چپ نہ رہا جے، کوئی بھی کائنات دا مذہب دین اسلام دی عظمت دا مقابلہ کر سکدا، سارے بولو مقابلہ کر سکدا، لیکن یہ علل اعلان باتاں کر دی رہی ہے کہ میں ان مذاہب کے درمیان کوئی فرق نہیں کرتی۔ اور احباب گرامی قدر توجہ میرے بال، دو طریقے دے نال تواڈے سینیاں چوں اسلام دی غیرت کڈنا چاہندے نے۔ ایک طریقہ پتہ کیڑا ہے؟ ربوے دے اندر باقاعدہ مرزئی، توجہ میرے بال، ربوے دے اندر باقاعدہ مرزئیاں نو اور چرچاں دے اندر باقاعدہ عیسائیاں نو اس بات دی ٹریننگ دیتی جا رہی ہے کہ جدوں اینا سدھے سادے مسلماناں نو ملنا ہے نا، بڑے اخلاق نہ پیش آنا ہے، بڑے پیار نہ پیش آنا ہے، بڑے دھیمے لب و لہجے سے پیش آنا ہے، اور میٹھے انداز ان کے دل میں اتر جانا ہے۔ یعنی مسلمانوں نو اخلاق دی مار مار کے انہاں دے دلاں دے اندر اپنی نہ ہمدردی پیدا کرو اور اسلام دی حمیت ختم کرو۔ میں چند دن پہلے ایک بندے نو سنیا، وہ مینوں پتہ کی آندا ہے؟ آندا ہے شیخ صاحب میں بڑے مسلمان ویکھے نے، مسلمانوں نال تے مرزیاں دا اخلاق چنگا ہے، مسلمانوں نال تے صحیح چنگے نے۔ یاد رکھے ہوئے تقریب بخاری اندر آنے والوں، زندگی وفا کرے نہ کرے، میں باوضو مسجد دے اندر اللہ دی عزت دی قسم اٹھا کے اللہ انہاں دے اس طریقہ واردات نو سمجھو۔ بد عمل تو بد عمل، بے عمل تو بے عمل مسلمان ایک طرف، پوری کائنات دی یہودیت، عیسائیت، مرزائیت ایک طرف، میں اللہ دی قسم اٹھا کے اللہ پوری کائنات دی عیسائیت، مرزائیت، یہودیت مل کے بھی کسے بے عمل تو بے عمل مسلمان دی جدی دا بھی مقابلہ کر سکدے؟ سارے بولو مقابلہ کر سکدے؟ اور یار جڈا بھی بے عمل یا بد عمل ہوئے گا، یہ آندا ہے نبی پاک اللہ دے آخری رسول پاک نے تے قرآن اللہ دی سچی کتاب ہے، میں انہاں دے اخلاق نو چٹنا ہے۔ اے بدبخت نعوذ باللہ کہندے نے نبی پاک بھی جھوٹے نے تے قرآن بھی جھوٹا ہے۔ صرف اخلاق دے ذریعے مٹھے، چونکہ انہاں نو موقع نہیں ملدا، مٹھے بولاں دے ذریعے یہ تواڈے تے حملہ کر رہے ہیں۔ اور دوسرا مینوں تواڈے اس علاقے دا تے کوئی پتہ نہیں، میں تانوں فیصل آباد دی رپورٹ پیش کر سکنا۔ دوسرا انہاں دا طریقہ واردات پتہ کیڑا ہے؟ باقاعدہ انہاں نوں ٹریننگ دتی جاندی ہے کہ جڑے غریب مسلمان رہندے نے نا پنڈاں دے اندر، شہراں دے اندر، انہاں دا علاج معالجہ فری کرو، انہاں دے بچیاں دیاں فیساں تسی ادا کرو، میڈیکل انہاں دا فری کرو، یتیم خانیاں چ انہاں دے بچیاں دی تربیت فری کرو، ویزے انہاں نو فری مہیا کرو۔ اے لوگ یہودی، عیسائی، مرزائی، اے لوگ تواڈے تے خرچ کر کے، تانوں پیسہ روپیہ دے کے، تواڈی تنگی مصیبت چ تواڈے کم آ کے تانوں دسنا پتہ کی جاندے نے، لو اسی ویلو کڈے چنگے ہاں، مسلمان تے کوئی نہیں نا تواڈے کم آیا، کم تے تواڈے پھر اسی آئے ہیں نا۔ چند دن پہلے مینوں ایک عورت کہہ رہی سی، مرد نہیں عورتاں تک انہاں دا وار چلا گیا ہے، مینوں آندی ہے شیخ صاحب یہ جو روبن بھائی ہیں نا، ہیں تو یہ عیسائی، لیکن میں نے اپنی پوری زندگی میں، ہے میرے یہ بھائی، میں نے اپنی پوری زندگی میں ان جیسا کوئی مخلص انسان نہیں دیکھا۔ میں جدوں سوال ایک دو کیتے نا تے مینوں پتہ لگ گیا کہ اس سائی جڑے این جی اوز نے نا، انہاں دیاں تنظیماں تحریکاں، انہاں دے بچیاں دیاں نا وہ فیساں دیندے نے، تے عورت کہندی سی وہ ہمارے بھائی ہیں اور ہم نے ان جیسا مخلص آدمی کبھی نہیں دیکھا۔ اور ایماندار نہ دسو کوئی چوڑا ساڈا بھرا ہو سکتا ہے؟ کوئی عیسائی ساڈے نال مخلص ہو سکتا ہے؟ میں تانوں ہاتھ جوڑ کے بس اینی گل دسنی چاہنا ہوں میرے ویریو، میرے بھائیو، پہلی تے گل اے وے تانوں کسے مرزائی کولوں، کسے سائی کولوں، کسے یہودی کولوں کوئی مدد لین دی لوڑ ہی نہیں۔ پیاز تے گزارا کر لو، نمک تے گزارا کر لو، انہاں کو مدد لین دی لوڑ ہی نہیں۔ اللہ نہ کرے کل نو کوئی ایسا وقت آ بھی جائے، مل کے بولو اے سانو سونیاں دے چمچیاں چ بھی کھلا دین، لیکن ساڈے سینے جو اسلام دی غیرت کڈ سکدے،
سارے نہ بولے ہو اسلام دی حمیت کر سکتے. اچھا دشمن پتا کی کہندا ہے تانوں ایک میں اور گل دسنا. دشمن تہاڈا یہ آندا ہے مسلمان بڑی جذباتی قوم ہے, اسی قرآن پاک دے خاکے بنانے ہیں, انہاں دے نبی پاک دے خاکے بنانے ہیں, یا کوئی اسلام دی گل دا مذاق اڑانے ہیں. مسلمان احتجاج کردے نے, طوفان بپا کردے نے, ہنگامے کردے نے, ہڑتالاں کردے نے. ہن دشمن آندا ہے کہ ماحول ہی مسلماناں دے معاشرے چ ہو جا بنا دیو, سوشل میڈیا دے ذریعے, الیکٹرانک میڈیا دے ذریعے ماحول ہو جا بنا دیو کہ زبان بھی مسلمان دی ہوئے تے او مذاق بھی اسلام نو کرے. یہو جہا ماحول بنا دیو کہ سانو اسلام نا مذاق اڑان دی لوڑ نہ پے. خود مسلمان, زبان بھی مسلمان دی تے مذاق بھی اسلام نو کرے. ہن میں تواڈے کو پوچھنا, مینوں امانداری نہ دسیا جے کئیاں کالجاں دے اندر, کئیاں یونیورسٹیاں دے اندر اور سٹیج ڈرامیاں دے اندر جنہیں گلوکار, اداکار, فنکار نے, اماندار نہ دسو کیا یہ لوگ داڑھی دا مذاق نہیں کردے, پردے دا مذاق نہیں کردے, جڑا شلوار ٹکنے تو اوپر رکھے او دا مذاق نہیں اڑایا جاندا, جنت دا مذاق نہیں اڑاندے, حوراں دا مذاق نہیں اڑاندے, قبراں دا مذاق نہیں اڑاندے, قبر دی عذاب قبر اور قبر دی زندگی دا مذاق نہیں اڑایا جاندا. ہن حور دا مذاق, جنت دا مذاق ایک قرآن دا مذاق ہے, پردے دا مذاق سورہ نور دا مذاق ہے, داڑھی دا مذاق رسول اللہ چہرے دا مذاق ہے. اور میرے پیارے بھائیو, علمی خطابات, عوامی خطابات بہت کوئی تسی سندے رہندے ہو. رب دا واسطہ دے کے کہنا اینا سازشاں تے غور کرو, اینا منصوبیاں تے غور کرو. اے چاہندے نے کہ مسلماناں دے جڑے بابے نے نا, بابے تے بڑے دین تے ماشاءاللہ مستقیم نے, استقامت دا اظہار کردے نے, لیکن جڑی انہاں دی نوجوان نسل ہے نا, انہاں دا ذہن بنا دیو کہ اسلام تے چلو گے تے بڑے پیچھے رہ جاؤ گے. انہاں دا ذہن بن جائے کہ جے میں فلانی اسلام دی گل تے عمل کیتا میں تے بڑا پیچھے رہ جاؤں گا, اسلام ساڈی ترقی دے اندر بہت بڑی رکاوٹ ہے. نہ میرے پیارے بھائیو, میں سب نالوں پہلی بات جڑی تانوں دسنی چاہنا, اے ساڈے سینیاں چوں اسلام دی غیرت کڈنا چاہندے نے, اسلام دی حمیت کڈنا چاہندے نے, اسلام دی فوقیت کڈنا چاہندے نے, لیکن مل کے بولو انشاءاللہ ساڈے سینیاں چوں کڈ سکدے, اے سنت دی محبت کر سکدے, اسلام دی محبت کر سکدے. اے کیویں اسلام دی محبت کڈن گے؟ تانوں پتہ ہے پیغمبر علیہ السلام دی آمد دا مقصد کی ہے؟ اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے, سنیے ذرا اللہ دی پاک کلام. اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو, فرمایا ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا. اللہ پاک نے نبی علیہ السلام نو کلے اس واسطے وے تاکہ نبی علیہ السلام دین اسلام نو کائنات دے سارے دیناں تے غالب کر دین, کائنات دے سارے مذہباں تے غالب کر دین. او میرے جوانوں, میرے بزرگوں, جو میں درد دل بیان کرنا چاہنا, اس گل دے شکر ادا کر دے جی اللہ نے تانوں جوانی عطا فرمائی ہے, اس گل دا تے شکر ادا کر دے جی اللہ نے تانوں اولاد عطا فرمائی ہے, اس گل دا تے شکر ادا کر دے جی اللہ نے تانوں گھر بار تے کاروبار عطا فرمایا. اس گل دا سب تو پہلے شکر ادا کریا کرو, الحمدللہ علی نعمت الاسلام. اللہ میں اسلام دی نعمت تیرا شکر ادا کرنا, تو میں گناہگار نو اسلام دیا قیمتی خزانہ عطا فرما دیتا ہے, اسلام دی دولت عطا کر دیتی ہے. صحیح البخاری دی تقریب اندر آنے والو, جے اسلام دا قدر پوچھنا ہے تے حضرت بلال کولوں پوچھو, اسلام دا قدر پوچھنا ہے تے ماں سنیرا کولوں پوچھو, اسلام دا قدر پوچھنا ہے تے ماں سمیہ دے کولوں پوچھو. نبی علیہ السلام چل دے پھر دے بیندے اٹھ دے ایک دعا پڑھ دے, اللہم احفظنا بالاسلام قائما واحفظنا بالاسلام قائدا واحفظنا بالاسلام راکدا. نبی پاک فرماندے میرے اللہ اسی کھڑے ہوئیے تے ساڈے اسلام دی حفاظت کرنا, بیٹھے ہوئیے تے ساڈے اسلام دی حفاظت کرنا, لیٹے ہوئیے تے ساڈے اسلام دی حفاظت کرنا. نبی پاک ہر نماز جنازہ دے اندر دعا کر دے, اللہم من احییتہ منا فاحیہی علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان.
اللہ ایمان تے زندہ رکھنا اسلام دی جنہ جڑیاں تسی گلاں تو پریس ہو جاندے ہو نا جنہ گلاں تو تسی ڈھیری ڈھا جاندے ہو لو جی انہاں نے ہاسپٹل بڑے بڑھائے نے یتیم خانے بڑے بڑھائے نے اے مرزائی اے عیسائی رفاع عامہ دا بڑا کم کردے نے انہاں دیاں تنظیماں انہاں دیاں تحریکاں غریب مسلماناں تے بہت خرچ کر رہی نے میں تفصیل اندر نہیں جانا چاہتا صرف صحیح مسلم دی ایک حدیث والی اشارہ کرنا چاہنا میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ٹوک الفاظ اندر فرمایا سنو میرے جوانوں میرے بزرگوں نبی پاک نے فرمایا جیڑا بھی یہودی جیڑا بھی عیسائی جننے مرضی یتیم خانے بنا لے جننے مرضی ہاسپٹل بنا لے جننے مرضی رفاع عامہ دے کام کر لے اگر وہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ اگر وہ کلمہ پڑھ کے مسلمان نہیں ہوندا اللہ پاک نے وہ تے جنت نو حرام کر دیتا تے اللہ پاک نے انہوں آگ دا بالن بنا دیتا ہے جہنم دا ایندھن بنا دیتا ہے میں تواڈے سامنے ہاتھ جوڑ کے کہاں گا جوانوں بزرگوں صبح فجر دی نماز تو بعد 3 دفعہ تے عصر دی نماز تو بعد 3 دفعہ ساری زندگی ہے وظیفہ نہ چھڑیا جے اللہ دی برکت دی وجہ تو تانوں ایمان دی مٹھاس عطا کرے گا عقیدے دی مٹھاس عطا کرے گا فجر تو بعد 3 دفعہ عصر تو بعد 3 دفعہ پڑھیا کر رضیت باللہ ربا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبی اے میرے اللہ میں تینوں اپنا داتا من کے راضی توجہ میرے وال لوگاں نے تے ہر کلومیٹر تے داتے بنا لے ہر کلومیٹر تے انہاں نے اپنا الگ مشکل کشا بنا لیا تسی دے صبح اٹھ کے سورج اگے بھی آکھیا کرو سورج ڈبے بھی آکھیا کرو رضیت باللہ ربا اے میرے اللہ میں تانوں اپنا داتا من کے راضی اپنا مشکل کشا من کے راضی اپنا حاجت روا من کے راضی وبالاسلام دینا اللہ میں اسلام نو اپنا دین من کے دلو راضی اسلام نو اپنا مذہب من کے دلو راضی وبے محمد نبی اے میرے اللہ میں محمد صلی اللہ علیہ وسلم نو اپنا نبی من کے راضی لو جی میں تقریب بخاری دی اس مبارک مجلس دے اندر تواڈے سامنے دشمن دی پہلی خطرناک سازش بیان کر چکے ہیں اے تواڈے سینے جو اسلام دی غیرت کڈنا چاہندا ہے اسلام دی حمیت کڈنا چاہندا ہے اسلام دی عظمت کڈنا چاہندا ہے اور یہ چاہندا ہے کہ زبان بھی مسلمان دی ہوئے مذاق بھی اسلام کو کرے یار داڑھی دا مذاق نہ کرے کر پردے دا مذاق نہ کرے کر نبی دی سنت دا مذاق نہ کرے کر پوچھو میری جماعت دے علماء تے مشائخ دے کولوں علماء عقیدہ نے کتاباں لکھیاں نے نواقض الاسلام ایسے اعمال کے جنہ دی وجہ تو بندے دا اسلام ختم ہو جاندا ہے بندے دا ایمان ختم ہو جاندا ہے انہاں جو ہے اللہ پاک دی کسے گل دا مذاق اڑایا جائے دین دے کسی بات دا مذاق اڑایا جائے اے اسلام دی غیرت تے حمیت کٹنا چاہندے نے ماشاءاللہ جنہ مجمع کوئی زبان خاموش نہ رہے اپنی غیرت تے محبت دا اظہار کرنا اے ساڈے سینے جو اسلام دی غیرت کڈ سکدے سارے نہیں بولے اسلام دی حمیت کڈ سکدے فرمایا ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا اسلام دی غیرت اسلام دی محبت پیدا کرو شکر ادا کرو رو رو کے شکر ادا کرو اللہ پاک نے سانو مسلمان بنا دیتا ہے ایویں کرائے دے مکان تے رہندے ہو 8,000 لیندے ہو 10,000 لیندے ہو اے پیسیاں دی وجہ تو اپنا دل تھوڑا کیوں کر دی ہو اے کرما والے ہو اللہ پاک نے تانوں کلمہ دے کے توحید دے کے سنت دے کے آل رسول اہل بیت دی محبت دے کے ائمہ دا پیار دے کے صحیح البخاری دے کے دین اسلام دے کے اللہ پاک نے ارباں خرباں نالوں قیمتی تانوں خزانہ عطا کر دیتا ہے صاحب توحید بندہ غریب نہیں ہو سکتا صاحب توحید بندہ کنگال نہیں ہو سکتا بس دعا کریا کر اللہ عقیدہ توحید تے استقامت نصیب کر کے اللہ سانو دین اسلام تے عظمت دی موت نصیب
فرمایا ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ. یار گل یاد آئی ہے تو میں تواڈے نال کر دینی چاہنا. اللہ دے فضل دے نال اسلام دے اصل محافظ تسی جے. نہ اسی شرک دے اندر توحید دے اندر شرک دی امیزش کیتی ہے، نہ سنت دے اندر بدعت دی امیزش کیتی ہے، نہ ائمہ اربع اور آل علی اور دیگر ائمہ کرام دی محبت دے اندر اسی غلو کیتا ہے. اسلام دی اصل تعبیر مسلک اہل حدیث ہے. مسلک اہل حدیث دا دوسرا نام اسلام ہے. آئیے جڑی میں دوسری بات دسنی چاہنا. ایک دے چاہندے نے اسلام دی حمیت غیرت ختم کر دیو، انہاں نو کوئی پرواہ نہ ہوئے، کوئی غیرت نہ ہوئے، اسلام دی کوئی عصمت انہاں دے دلاں وچ نہ ہوئے. انہاں دا دوسرا خطرناک ارادہ پتہ کیڑا ہے؟ اے بدبخت چاہندے نے سنو میرے نوجوانوں، میرے بزرگوں، اس میں سنجیدہ مجلس دے اندر جڑا پیغام دینا چاہنا. اج دا جڑا یہودی ہے، اج دا جڑا عیسائی ہے، اج دا جڑا مرزائی ہے، اے تانوں آپس دے اندر لڑانا چاہندا جے، آپس دے اندر دستو گریبان کرنا چاہندا جے. اے چاہندا ہے گولی بھی مسلمان دی ہوئے تے سینہ بھی مسلمان دا ہوئے، تلوار بھی مسلمان دی ہوئے تے گردن بھی مسلمان دی ہوئے، خنجر بھی مسلمان دا ہوئے، گاٹا بھی مسلمان دا ہوئے. یار میں ہاتھ جوڑ کے رب دا واسطہ دے کے کہنا ہو میرے ویریو، آپس اندر لڑیا تے نہ کرو، آپس اندر قتل و غارت تے نہ کریا کرو، ایک دوجے دی عزت تے حملہ تے نہ کریا کرو. دشمن تانوں لڑانا چاہندا ہے. دشمن کہندا ہے جدوں مسلمان نہ لڑے گا کمزور ہو جائے گا، پھر ساڈا مقابلہ نہیں کر سکے گا. انٹرنیشنل لیول تے انہاں نے مسلماناں نوں لڑا دیتا ہے، نیشنل لیول تے مسلماناں نوں لڑا دیتا ہے، مذہبی لیول تے مسلماناں نوں لڑا دیتا ہے، سیاسی لیول تے مسلماناں نوں لڑا دیتا ہے، برادری لیول تے مسلماناں نوں لڑا دیتا ہے. سعودیہ دے قطر دے معاملے دیکھ لو، اپنے ملک دے اندر مذہبی جھگڑے دیکھ لو، اپنے ملک دے اندر برادری دے جھگڑے دیکھ لو. آؤ لوگو جے اسلام نال پیار کر دے جے تے کم از کم آپس دے اندر تے دل نرم رکھیا کرو، آپس دے اندر تے پیار کریا کرو. امیری غریبی دے تانے نہ دیا کر، برادری دا بت نہ پوجیا کر. چلو میں تانوں اے نہیں کہندا پورا ضلع قصور جڑا اینوں سوار دیو، لیکن میں اینی تے گل کہنا نا اپنے خاندان اندر ریا کر تے پیار نہ ریا کر، اپنی برادری اندر ریا کر تے محبت نہ ریا کر. کم از کم اپنے جماعتیاں نوں تے اپنی زبان دے شر تو بچایا کرنا. کسے غریب تے ہلڑ بازی نہیں کری دی، کسے غریب دا گریبان نہیں پھڑی دا، کسے غریب دی جائیداد تے قبضہ نہیں کری دا. یار گل یاد آئی ہے تے میں کر دینی چاہنا. اللہ دے بندو جے سینے تے ہاتھ بننا میرے پیغمبر دی سنت ہے، اگر رفع الیدین کرنا میرے پیغمبر دی سنت ہے، اگر پیرانہ پیر لگانا میرے پیغمبر دی سنت ہے، تے کردار دی وجہ تو غریب مسلمان نال پیار کرنا یہ بھی میرے پیغمبر دی نادر سنت ہے. غریب مسلمان نال پیار کریا کر، محبت کریا کر. ہر ویلے آپس دے اندر لڑائی جھگڑا اختلافات انہاں چیزاں نو پیدا کرنا دشمن تے اگے ہی تانوں لڑانا چاہندا ہے. آؤ لوگو غریب مسلماناں نال پیار کرو. اگر میریاں تہاڈیاں راتاں جیلاں اندر نہیں نہ گزردیاں، اے دا مطلب اے نہیں کہ اسی ہلڑ بازی کریے، غریباں دا جینا حرام کر دیے. مینوں ایک گل یاد آئی ہے، واقعہ میں تانوں سنانا. اے اج تو 1429 سال پہلے دی گل ہے. نبی علیہ السلام نے ایک بول بولے ہے، مینوں اس بول دے اندر غریب مسلمانہ دے احترام دی بڑی خوشبو آ رہی ہے. بہار پیدا کرو. میں بخاری پڑھا، جناب محمد، ماشاءاللہ جنہ مجمع آواز نہیں آئی، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبی دے اندر تشریف لے آئے. ایک غریبڑی جی کالے رنگ دی عورت مسجد دے اندر جھاڑو لگان دی، نبی علیہ السلام نو نظر نہیں آئی. نبی علیہ السلام نے صحابہ نو پوچھیا، صحابہ مینوں غریبڑی جی عورت نظر نہیں آ رہی. صحابہ کہن لگے اللہ دے نبی اور رات نو فوت ہوئی ہے تے اسی دا کفن دفن دا معاملہ کر کے نماز جنازہ پڑھا دیتا ہے. اوے جامعہ محمدبن اسماعیل البخاری اندر آنے والوں، نبی علیہ السلام نے جدوں انہاں گل سنی کہ عورت فوت ہو گئی ہے، نبی پاک نے نہیں آکھیا اچھا پھر اللہ دا حکم، اللہ دی آخرت بہتر کرے. نبی علیہ السلام نے ایک جملہ بولیا تے فوراً فرمایا دلونی علی قبرہا، اے میرے صحابہ مینوں اس عورت دی قبر تے لے چلو. جھوٹ بولتے نے جڑے کہندے نے ہر عاشق کی قبر میں آپ تشریف لاتے ہیں. اگر نبی پاک اس عورت دی قبر تے گئے نے تے نبی پاک نو پوچھن دی لوڑ کیڑی ہے، آپ نو حکم دین دی لوڑ کیڑی ہے؟ مینوں اس عورت دی قبر تے لے جاؤ. صحابہ مینوں اس عورت دی قبر تے لے جاؤ. نبی دے صحابہ نبی پاک نو دی قبر تے لے
کے گئے. نبی پاک نے ہاتھ چوک کے دعا نہیں کی دے. فقہائے کرام نے تے محدثین نے تراجم الابواب باندھے نے. نبی پاک نے اللہ اکبر کہہ کے دیو دی قبر تے نماز جنازہ نیتی ہے. نبی پاک نے اس غریب عورت دی دوارے نماز جنازہ پڑھائی ہے. تے مسلمانوں تانوں پیغام دیتا ہے کردار دی وجہ تو محبت کریا کرو, مدرسے دی وجہ تو محبت کریا کرو, مسجد دی وجہ تو محبت کریا کرو, دین دی وجہ تو محبت کریا کرو. آؤ اے لوگوں آپس دی اندر لڑ کے اسی اپنے آپ نو برباد نہ کریے. اے تانوں دشمن لڑانا چاہندا ہے, تواڈے دلاں 'چ دھڑاراں پیدا کرنیاں چاہندا ہے. جے کچھ نہیں کر سکدے کم از کم مسلماناں لئی دعا ہی کر دیا. ویسے نا اے میں تہاڈے نال گل کراں, کسے غریب مسلمان دی نا عزت ایڈی سستی نہیں ہوندی کہ بندہ او دا گریبان پھڑ لے, بندہ فائر کر لے, کہے میری تھانے سلام دو ہے. اللہ اکبر کبیرہ. میں تانوں مسلم دی ایک حدیث سنانی چاہنا. حضرت بلال, حضرت سلمان تے حضرت صہیب اے غریب صحابہ تشریف فرمان ہے. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے. حضرت بلال نے ایک گل آکھی ہے تے حضرت ابو بکر صدیق غصے اندر آ گئے. غصے اندر آ گئے تے آپ نے ذرا سخت جملہ بولے ہے, توجہ فرمانا. جدوں حضرت ابو بکر صدیق نے سخت جملہ بولے ہے, حضرت بلال دا دل دکھ گیا ہے تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ ناراض ہو گئے. کوئی حسب و نسب بھی نہیں, کوئی خاندان بھی نہیں, مدینے اندر کوئی مارکیٹ بھی نہیں, غریب جے میرے پیغمبر دے صحابے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا سخت جملہ سن کے ناراض ہوئے. گل چلدیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم تک پہنچی تے دسن والیاں دسیا سونےو سیدنا ابو بکر دی گل سن کے سیدنا بلال ناراض ہو گئے نے. گندیاں اتار دے باسیو نبی پاک نے جڑا جملہ بولے ہے میرا دل کردہ میں تواڈے متھیاں تے لکھدا. نبی پاک نے فرمایا یا ابا بکر لئن اغضبتہم فقد اغضبت ربا. اے میرے صدیق جے زمین تے بلال نو ناراض کر لے آئی, انجی سمجھ عرش تے رب ذوالجلال نو ناراض کر لے آئی. بھائی جان اللہ نے امیری اس لیے دیتی ہے کہ اسی غریبیاں دے ہلڑ بازی کریے. اور یار اس دور اندر جڑا 5 ٹائم دی نماز پڑھدا ہے, اللہ دی قسم تیرا منسٹر ہے, تیرا بادشاہ ہے, تیرا وزیر ہے, جنہ بے دین ایم پی اے ایم این اے دنیا داراں دے پیچھے ساری رات برباد کر دینا ہے, سارا دن برباد کر دینا ہے. میں اللہ دی عزت دی قسم اٹھا کے آنا اے سارے بے نماز مل کے کسے ایک نمازی دی عزت دا مقابلہ کر سکتے دے. اور ایک کردار دی وجہ تو میں تے اس بندے دے ایمان چ شک کرنا, میں تے اس بندے دے اسلام چ شک کرنا جڑا گڈی ویکھ کے سلام کرے, جڑا عہدہ ویکھ کے سلام کرے, جڑا دنیا دی سیاست ویکھ کے سلام کرے. مینوں تیرے ایمان اندر فرق لگدا ہے. میرے پیارے بھائی کردار دی وجہ تو محبت کریا کر, اعمال دی وجہ تو محبت کریا کر. میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اینی صحابہ دی تربیت فرمائی. حضرت بلال جو دوروں تشریف لے آ رہے ہوندے, انج نبی پاک دے سردار صحابہ بیٹھے ہوندے تے دوروں حضرت بلال آ رہے ہیں تے حضرت بلال نو ویکھ کے اج مکھ نہیں سن پھیر دے. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نو دیکھ کے صحابہ کرام رستہ نہیں سن بدل دے. جدوں سیدنا بلال نو ویندے او صحیح البخاری دی تقریب اندر آنے والو نبی دے یار اس غریب صحابی نو ویکھ کے پتہ کی کہندے, جا سیدنا بلال, ساڈا سردار بلال. اوے جے ایمان دی لذت لینی ہوں نا, نماز دی لذت لینی ہوں تے جیڑا داڑھی والا ہوئے, نماز والا ہوئے, مدرسے والا ہوئے, مسجد والا ہوئے, اوے جے کھلا نہیں نہ سکتا, جے خرچ نہیں نہ کر سکتا تے کم از کم اپنی زبان تو انہوں تکلیف نہ دیا کر. او دے نا منافقت والا معاملہ نہ کریا کر, او دی دل آزاری نہ کریا کر, او دے تے جملے نہ کسیا کر, او دے نال نفرتاں دے بازار گرم نہ کریا کر. یار کوئی بندہ میں تو انہوں بوہی نا, تو انہوں میں دسانا اے جڑا فلانا بندہ ہے نا, اے واسطے اسمبلی دا جڑا بوا ہے نا 2 گھنٹے پہلے کھل گیا, اے واسطے گھنٹہ پہلے اسمبلی دا بوا کھل گیا. تسی کہنا بڑا شان ہے, بڑا مقام ہے, بڑا رتبہ ہے. اے دے استقبال اندر اسمبلی دا دروازہ جڑا ہے گھنٹہ پہلے کھول دیتا گیا ہے. تو انہوں مشکات اندروں نبی پاک دی حدیث یاد نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جڑے غریب مسلمان نے کل قیامت والے دن امیر مسلمانہ تو 500 سال پہلے اللہ دی جنت دے مہمان بن جان گے.
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سرداران نے قریش نہ وعدہ کر لیا ہے تسی میری مجلس بیٹھے ہو گے تے کوئی غریب صحابی نہیں آئے گا, کوئی صحابی نہیں آیا. نبی علیہ السلام انہاں کول بیٹھے نے, لیکن حضرت عبداللہ بن ام مکتوم تو جو میرے وال اکھاں تو نبی نے لیکن دل دیاں اکھاں بڑیاں روشن نے. میں بعض رجال دیاں کتاباں اندر پڑھیا ہے حضرت عبداللہ بن ام مکتوم اینی دین نہ محبت کردے نے, نبی پاک نہ اینی محبت کردے نے, دل دیاں اکھاں اینیاں روشن نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خوشبو تو ہی اندازہ لگا لیندے نبی پاک کدھروں آ رہے نے تے نبی پاک کدھر جا رہے نے. خوشبو آ گئیاں کہ نبی علیہ السلام تشریف فرمانے. توجہ میرے وال اینج لاٹھی ٹیک دے حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی نبی پاک وال جا رہے نے. اینج دوروں نبی علیہ السلام نے دیکھیا ہے میرے پیغمبر دے متھے دے سلوٹ آ گئی ہے, شکن آ گئی ہے, غصہ آ گیا ہے. تقریب بخاری اندر آنے والو غریب صحابی نو ویکھ کے میرے پیغمبر دی جبینے نیاز تے سلوٹ آئی ہے. فوراً زمین تے جبریل آ گیا تے قرآن آ گیا. آباسا وتولا سونے جہنم سے جاندے نے جان دیو مینوں اے نہیں چاہی دے, انہاں دا دل نہیں دکھنا چاہی دا. یار میں دوسری گل اصل پتہ کی تانوں دسنی چاہنا, آ جڑا پنڈاں چ جھگڑا نا میری برادری اچھی ہے تیری برادری نیویں ہے, برادری دے تانے برادری دے بت پوجنے تے اس وجہ تو کسے نوں نیویاں کرنا. اس کو گڈی نہیں, اس کو پیلی نہیں, اس کو پیسہ روپیہ نہیں. اے دنیا دار کمینیاں دا کردار تے ہو سکدا ہے. اور مل کے بولو کسی اہل حدیث دا کردار ہو سکدا, کسی اہل سنت دا کردار ہو سکدا, سارے بولو اہل حق دا کردار ہو سکدا. اے بندے دے دل وچ رتی بھی ایمان دی ہوے او کردار دی وجہ تو عزت کردا ہے, اعمال دی وجہ تو عزت کردا ہے, نیک عملاں دی وجہ تو احترام کردا ہے. لو دعا میں کرنا تڑپ کے آمین کہنا. دشمن سانو لڑانا چاہندا ہے, اللہ سانو اتفاق عطا کر دے, اللہ اتحاد عطا کر دے اور سانو برادری دی اندر جماعت دی اندر یا اللہ محبتاں دا فروغ کرن دی توفیق عطا فرما دے. فرمایا ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا. اج میں بیان نہیں کرنا, خطاب نہیں کرنا, تقریر نہیں کرنی, اج میں درد دل تانوں سنانا ہے. اے دشمن تواڈے سینیاں جو اسلام دی غیرت کڈنا چاہندا ہے, ساڈے سینیاں جو غیرت نہیں کڈ سکدا, اے سانو آپس اندر لڑانا چاہندا ہے. مل کے بولو سانو لڑا سکدا, ادھے بولے ہو خیر ہے, مل کے بولو لڑا سکدا. آؤ لوگو میں جڑا تیسرا درد دل بیان کرنا چاہنا, اللہ دی قسم ہوئے نوجوانوں انہاں گلاں تے بھی غور کریا کرو, ایسیاں باتاں تو ہی سنیا کرو. اج دا جڑا یہودی ہے, اج دا جڑا عیسائی ہے, میں انہاں دیاں خفیہ رپورٹاں پڑھ چکے ہاں, میں انہاں دے عزائم دیکھ چکے ہاں, میں انہاں دے ممالک اندر جا کے سروے کر چکے ہاں. اللہ دی قسم ہے اوے نوجوانوں, دشمن کہندا جے مسلمان نو ذلیل کرنا ہے تے مسلماناں دے نوجواناں نو رج کے کنجر بنا دیو, رج کے زانی بنا دیو, رج کے بغیرت بنا دیو, رج کے بے حیا بنا دیو. دشمن کہندا ہے مسلماناں دے جوان دی اکھ چوں حیا ختم کر دیو, اے مسلمان تہاڈا کدی مقابلہ نہیں کر سکے گا. اے موبائل دے ذریعے تانوں بغیرت بنانا چاہندا ہے, مخلوط تعلیم دے ذریعے تانوں بغیرت بنانا چاہندا ہے. میں یونیورسٹی تے کالجز دیاں تعلیم دے خلاف نہیں جے, لیکن میں ہاتھ جوڑ کے بابیو بزرگو تانوں ایک گل کہنی ہے, اسی ایسے کالج دے اندر, اسی ایسی یونیورسٹی اندر اپنی بچی نو نہیں بھیجنا جتھے جوان بچے دے بچیاں کٹھے تعلیم حاصل کر دے نے. اللہ دی قسم غیرت دا جنازہ اٹھ گیا. اے مخلوط تعلیم میرے پیغمبر دی ثقافت نہیں جے. انہاں فیکٹریاں دے اندر, انہاں شابک سینٹراں دے اندر, انہاں دفتراں دے اندر اپنیاں بچیاں نو ملازمت نہیں کرانی, اپنے بچیاں نو ملازمت نہیں کرانی. تواڈے علاقے اندر بچیاں دا ادارہ کامیابی دے نال جاری ہو ساری ہے, اے دے دستو بازو بن جاؤ, دینو آباد کر دیو. یار ویسے میرا دے سینہ جلدا ہے تو مینوں تہاڈا کوئی پتہ نہیں. اے میں کافراں دی گل نہیں کردا, سائیاں دی گل نہیں کردا. تہاڈے لاہور اندر, فیصل آباد اندر, اسلام آباد اندر شابک سینٹراں تے دفتراں دے اندر, ملاں دے اندر, فیکٹریاں دے اندر کافراں دیاں بچیاں نہیں, سکھاں دیاں بچیاں نہیں, چوڑیاں دیاں بچیاں نہیں, مرسیاں دیاں بچیاں نہیں, مسلماناں دیاں بچیاں
صبح 9 بجے ٹیٹ نیم برہنا لباس پہن کے بچی اپنے گھر چوں نکل دی ہے، پورا انہیں میک اپ کیتا ہے، سارا دن شابک سینٹر چ کھلو کے ملازمت کر دی ہے، دفتر چ بہ کے ملازمت کر دی ہے، غیر مارما دے نال ہزاراں بغیرتاں دے دل خوش کر کے جے بچی مہینے بعد 15,000 روپیہ گھر لے بھی آئے تے 10 اس 15,000 نو کی کرنا ہی، بہتر سی تو پیاز تے گزارا کر لیندا، بہتر سی تو پانی تے گزارا کر لیندا، تیری غیرت دا جنازہ تے نہ اٹھدا، تیری حیا دا جنازہ تے نہ اٹھدا۔ اوے لوگو اے دشمن بڑی پالیسی دے ذریعے اللہ دی قسم شیخ فرما رہے سن نا دارا اے تے میں اگلی گل تواڈے نال کرنی ہے نا، اس گئے گزرے دور اندر مدارس اللہ پاک دی نعمت، اللہ پاک دی رحمت ہے، اور جتنے فحاشی دے منصوبے تواڈے ملک دے اندر آ رہے ہیں، اے مدارس بند دا کردار ادا کر رہے ہیں، رکاوٹ دا کردار ادا کر رہے ہیں۔ جنہاں نوں تسی آندے ہو گلوکار، اداکار، فنکار، انہاں نوں ایہو جہی القابات نہ دیا کرو، جنہیں گلوکار، اداکار، فنکار جے نا، اللہ دی قسم پردے درجے دے بغیرت جے، پرلے درجے دے دیوس جے، پرلے درجے دے بے حیا جے۔ میں تواڈے کول سوال کرنا چاہنا، کدی ٹھنڈے دلوں تسی غور کیتا ہے؟ انہاں گلوکاراں، اداکاراں، فنکاراں ساڈیاں ہزاراں بچیاں نوں بغیرت تے بے حیا بنا دیتا ہے۔ انہاں دے ڈرامے، انہاں دیاں سٹوریاں، انہاں دیاں فلماں، میں کوئی فتویٰ نہیں لگاندا تاکہ یہ نہ کہے شیخ نے گل بڑی سخت کہی ہے، لیکن کلا بہ کے سوچیں اس جوان دے بارے کی خیال ہے جڑا جوان بھن نہ بہ کے ڈرامے ویندا ہے، جڑا جوان دھی نہ بہ کے ڈرامے دیکھے تے پھر کل نو کہے کہ وہ بچی میرے لیے بخشش دی دعا کرے گی، بابا جی انہیں بخشش دی دعا نہیں کرنی، بھائی جی انہیں بخشش دی دعا نہیں کرنی۔ اور لوگوں اے بے غیرتی اور بے حیائی دا سلاف توڑی طرف لے آنا چاہتے ہیں، بلکہ لے آ چکے جے۔ ہاتھ جوڑ کے کہنا نوجوانوں، اس واٹس ایپ تے مجاہد بن کے زندگی بسر کرو، اس فیس بک تے مجاہد بن کے زندگی بسر کرو، حدیث، سنت، غیرت، مسلک اور دین دیا باتوں آگے پہنچاؤ، تسی ایک مجاہد بن کے بھی زندگی بسر کر سکتے جے۔ ورنہ انہوں نے ساڑھے نوجوانوں نو قید کر لیا ہے، انہوں نوجوانوں نو میں کئیوں نو بیکھیا ہے، ایک موبائل نو انہیں 38 لاکھ لائے نے، پہلا لاکھ، دوجا لاکھ، تیجا لاکھ، اے اندر کی ہے بغیرتی، گندیاں تصویرہ، گندے کلپ۔ اچھا ماں نو تے تو پتہ نہیں لگن دیتا، باپ نو تے تو پتہ نہیں لگن دیتا، استاد نو تے پتہ نہیں لگن دیتا، تے بدبختہ دس تو اپنے رب کو کیویں چھپ سکے؟ تو سب نالوں زیادہ گھٹیا اپنے رب نو سمجھنا، سب نالوں حقیر اپنے رب نو سمجھنا۔ آؤ میرے پیارے بھائیو، جو میں پیغام دینا چاہنا ذرا گونج پا دیو، یہ سانو بغیرت بنانا چاہتے ہیں پر بنا سکتے؟ سارے نہ بولیو بنا سکتے؟ میرے بچوں میں ٹیلی فون سننا، ٹیلی فون پتا کیا ہوندے نے شیخ صاحب؟ دعاواں قبول نہیں ہوندیاں، دعاواں قبول نہیں ہوندیاں۔ اللہ بغیرتاں دیاں دعاواں بھی قبول کردا ہے، دیوساں دیاں بھی قبول کردا ہے۔ ورنہ بندہ اہل حدیث ہوئے، اہل سنت ہوئے، 5 ٹائم دی نماز پڑھدا ہوئے، حلال کھاندا ہوئے، ہاتھ چکے تے اللہ دا عرش نہ ہل جائے۔ بغیرتی دا سلاف تواڈے معاشرے اندر آ چکے ہیں۔ ہاتھ جوڑ کے کہنا اپنی بچی دے پردے دا خیال کرنا ہے، اپنی بچی دے پردے دا خیال کرنا ہے، اپنی بچی دے حیا دا خیال کرنا ہے۔ برادری دے بت نہ پوجو، دین دی بنیاد تے رشتے کرو، اسلام دی بنیاد تے رشتے کرو۔ جے میں گلاب دے پھول چوں خوشبو کٹ دیے، ایماندار دسو پتیاں دے پلے کچھ بچدا ہے؟ مسلمان چو غیرت کٹ دو، مسلمان چو حیا کٹ دیو، اللہ دی عزت دی قسم لوگو مسلمان دے پلے بھی کچھ نہیں جے بچدا۔ ہاتھ جوڑ کے کہنا ہے تانوں بغیرت بنان تے تل گئے جے، زانی بنان تے تل گئے جے۔ میں کئی گھراں دی سٹوری تانوں سنانا، اے دے گھر پردے والی بیوی ہے، انہیں اپنے موبائل تے پیکج لایا ہے، ساری رات غیر محرم لڑکیاں نہ گلاں کردا ہے، عورتاں نہ گلاں کردا ہے، تے جو گھر وڑدا ہے بیوی نو گندیاں گالاں، دھیاں نو گندیاں گالاں، بھیناں نو گندیاں گالاں۔ اے مسلماناں دا کردار ہے، اے اہل حدیثاں دا کردار ہے، اے اہل سنت دا کردار ہے، نبی دے منن والیاں دا اے کردار ہے۔ اور جنوں گندیاں گالاں کڈنا ہے، اللہ دی قسم ہے پردے والی بیوی، پردے والی نمازی بیوی تے پردے والی بیٹی تے پردے والی بہن، 70 ولیاں دی دعا ایک پاسے، انہاں دھیاں بہناں کو دعاواں کرایا کر، اللہ تیرے لیے رحمتاں دے سارے دروازے ہی کھول دے گا۔ اس فحاشی نے ساڑھے کرانوں برباد کر دیتا ہے، اس فحاشی نے ساڑھے کرانوں ختم کر دیتا ہے۔ اور لوگوں انہاں گلوکاراں فنکاراں داکاراں نو نچ دیاں نہ ویکھیا کرو، انہاں بدبختاں نو مردیاں ویکھیا کرو کہ وہ کالے پیلے چہرے لے کے دنیا تو جا رہے ہیں۔ مل کے بولو انہاں دے جنازے وچ کوئی ایک بھی اللہ دا ولی نظر آوندا؟
تے تسی مدرسے چاہتے ہو کنا حبس ہے پسینہ ہے پھر بھی تسی ادارے اندر تشریف فرما جے مدارس دے نال وفا کر دے جے اے تے پتہ اودن چلنا ہے نا جدن جنازہ اٹھنا ہے دین دے طالب علم بھی موجود نے دین دے عالم بھی موجود نے دین دے حافظ بھی موجود نے لو میں آخری بات کر کے انشاءاللہ اجازت چاہنا لیکن ایک دفعہ بہار پیدا کر دیو جناب محمد مینوں پتہ ہے میں تواڈے نا مزاج دے خلاف گفتگو کر رہے ہیں بڑی سخت گفتگو کر رہے ہیں زندگی دا کوئی پتہ نہیں ہو میرے بھائیو اے دشمن ساڈی نوجوان نسل نو برباد کرنا چاہندا ہے انہاں دے غلط اور خطرناک منصوبے سمجھو اے اسلام دی حمیت مٹانا چاہندے نے اے تانوں آپس اندر لڑانا چاہندے نے اے تانوں بے غیرت اور بے حیا بنانا چاہندے نے اور چوتھی خطرناک انہاں دی سازش پتہ کیڑی ہے اے کہیں دے مدرسے ویران کر دیو مدرسے ویران کر دیو توجہ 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 تسی تے ماشاءاللہ سینے ٹھنڈ پاتی ہے نا اے بدبخت کہیں دے نے مدرسے ویران کر دیو مولوی نو بدنام کر دیو کافر کہیں دے چوڑا کہیں دے سائی کہیں دے جنی دیر تک مدرسے آباد رہن گے اسی مسلماناں دا مقابلہ کر سکدے کیوں بھلا کیوں وہ آندے نے انہاں دے بچے مدرسے پڑھن گے انہاں دے دلاں وچ جذبہ غیرت پیدا ہوئے گا جذبہ انقلاب پیدا ہوئے گا جذبہ جہاد پیدا ہوئے گا جذبہ غیرت پیدا ہوئے گا مولوی دی معاشرے وچ عزت ہوئے گی مولوی قرآن پڑھ پڑھ کے انہاں نو آخرت واسطے تیار کرے گا اونی دیر تک اسی مسلماناں دا مقابلہ نہیں کر سکدے جنی دیر تک مدرسے آباد نے جنی دیر تک مولوی آباد نے اے کہندا مولوی نو بے عزت کر دیو قاری نو بے عزت کر دیو حافظ نو بے عزت کر دیو انہاں دے مدرسے ویران کر دیو نہ میرے ویر عالم نہ پیار کریا کر حافظ نہ پیار کر میں تے اکثر گل کہنا کئی جڑے بندے نے نا او مدرسے دے طالب علماں دے بارے بڑی سخت زبان بول دیندے نے یار اے وی تواڈے بچے نے غلطی کر جان نا تے کوئی ہلڑ بازی نہ کریا کرو کوئی مدرسے دا تانا نہ دیا کرو مینوں ڈر لگدا ہے کسی ایک طالب علم دے بارے غلط جملہ بولو گے اگر تہاڈا ایک جملہ سن کے اس بچے نے مدرسیوں چھڑ دیتا کتے کل قیامت والے دن اس بچے دا ہاتھ نہ ہوئے تے تہاڈا گریبان نہ ہوئے انہاں نو پتر سمجھ کے پیار والے جملے بولیا کرو تے جے طالب علم مل جائے حفظ دا طالب علم مدرسے دا طالب علم سر تے پیار دے کے اودی جیب وچ کوئی 50 روپے پا دیا کر 10 روپے پا دیا کر 20 روپے پا دیا کر او تقریب بخاری اندر ہون والے ہو یار جے کچھ نہیں جے کر سکدے میں تانوں نہیں کہندا اپنے ڈیرے چھڈو اپنے گھر چھڈو اپنے کاروبار چھڈو اپنی مارکیٹاں چھڈو میں کچھ نہیں تواڈے کو چھڈاندا پر انی گل میں تانوں ہاتھ جوڑ کے وینا کوئی مدرسے دا طالب علم ویکھو تے اپنا سینہ چوڑا کر لیا کرو خوشی نہ جھوم جیا کرو انہوں محبت دیا کرو تے پیار کریا کرو ایک طالب علم نہ پیار کرو گے تو اڈی محبت دی وجہ تو دا خون ودے گا او دا حوصلہ ودے گا تے جو درجہ اللہ اس طالب علم نو عطا کرے گا وہی درجہ اللہ پاک تو انہوں بھی عطا کرے گا جے دشمن نو برباد کرنا چاہندے جے نرے جلسیاں نہ کام نہیں جے بڑھنا نریاں فلیکساں نہ گل نہیں جے بڑھنی بس مدرسے آباد کرو ام سلیم والا کردار اپنا لو اللہ دا واسطہ میری گل سنے جے ام سلیم بن جاؤ جے تسی دین نو کندہ دینا چاہندے جے اس ٹائم تہاڈا دین جڑا یتیم تے بیمار بچے دی طرح بستر تے تڑپدا پیا ہے دنیا تماشا ویکھ رہی ہے بابیو بزرگو جوانو جے اسلام نو کندہ دینا چاہندے جے تے ام سلیم والا کردار اپنا لو سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میں پڑھے ہے آندیاں نے نبی پاک جدو مدینے اندر تشریف لے آئے کسی عورت نے نبی پاک دی دعوت کیتی ہے کسی عورت نے نبی پاک نو پگڑی تحفے دیتی ہے کسی عورت نے نبی پاک نو ممبر تحفے دیتا ہے تے ام سلیم فرماندیاں نے دل میرا بھی بڑا کردا ہے میں بھی اپنے چاہ پورے کراں میں بھی نبی پاک دی دعوت کراں میں بھی نبی پاک دی خدمت کراں پر ام سلیم فرماندیاں نے چکی چاٹا بھی کوئی نہیں تے مل کے بولو مشک اندر پانی بھی حالات دی ماری غریب عورتاں پر چاہ بڑا جذبے بڑے نے آندیاں نے ایک دن میں اپنے جذبات دے ہتھوں مجبور ہو کے میں اپنے بیٹے انس نو انجو دے بازو تو پکڑے ہے تے پکڑ کے نبی پاک کو لے چلی تے میں ویکھیا میرا پوت سروں بھی ننگا ہے میرا پوت تیڑوں بھی ننگا ہے کندھے تے بھی کچھ نہیں تے شلوار ازار بند بھی کوئی نہیں مسند احمد تے جوامع مسا نہیں دیاں 5-7 حدیثاں اکٹھیاں کر کے میں ترجمہ کر رہا ام سلیم فرماندیاں نے فشکک تو ردائی انج میں اپنی چادر نو پھاڑیا ہے ایک چادر دا ٹکڑا اپنے پوت دے کندھیاں تے رکھیا ہے ایک چادر دا ٹکڑا دے میں تیڑ بنیا ہے ازار بند بنیا ہے شلوار دی جگہ تے انج بازو تو پکڑ کے میں نبی علیہ السلام کو لے گئی ہاں تے جا کے میں آکھیا اللہ دے نبی جی دل میرا بھی کردا سی میں اپنے چاہ پورے کر دی کھانے کھلان دی خدمتاں کر دی
پر سونے میرے حالات نہیں. اے کلا کلا پتر انس میری ساری زندگی دی کمائی ہے. اللہ دے نبی جی میرے پت نو تحفے اندر قبول کر لو. اج تو بعد بیٹا میرا ہوئے گا تے خدمت گزار تہاڈا ہوئے گا. تے اللہ دے نبی میرے پت لئی دعا کر دیا جے. حضرت انس فرماندے نے میں انصار چو سب نالوں زیادہ غریب ہاں لیکن 9 سال میں نبی پاک دی حدیث دی نوکری کیتی ہے. اللہ نے مینوں اولاد بھی سب نالوں زیادہ عطا کیتی ہے تے رب نے مال بھی سب نالوں زیادہ عطا کیتا ہے. اور گندیاں اتار دے باسی اور زگر تو آنے والو تسی نہیں جان دے. ایک تہاڈی بیٹی مدرسے پڑھ دی ہے اللہ او دی وجہ تو تانوں کنے ایکسیڈنٹ تو بچاندا ہے. ایک تہاڈا پت مدرسے پڑھدا ہے او دی وجہ تو اللہ تانوں کنیاں آفتاں تو بچاوندا ہے. تسی نہیں جان دے. ایک تہاڈا بچہ قرآن پڑھدا ہے حدیث پڑھدا ہے. دھی تہاڈی قرآن پڑھدی ہے حدیث پڑھدی ہے او دی وجہ تو اللہ تانوں کنیاں بیماریاں تو بچاوندا ہے. اللہ کنیاں سختیاں تو بچاندا ہے. او یارو مسلم اندر حدیث نہیں ہوندی ہے کہ صحابی کہن لگے اللہ دے نبی علیہ السلام آ جڑا میرا بھرا ہے نا 24 گھنٹے تہاڈے کوئی بیٹھا رہندا ہے تے میں ملازمت کرنا کم شم کرنا اینو کہو کہ میرے نال کوئی کم شم بھی کریا کرے. نبی پاک نے فرمایا زبان بند کر لے. ہو سکدا ہے جو کوئی تینوں لبدا ہے اس تیرے طالب علم بھرا دی برکت دے نال ہی لبدا. میں سلام کرنا انہاں بزرگاں نو جڑے غربت دے باوجود اپنے بچیاں نو حافظ بنا رہے نے جڑے غربت دے باوجود اپنی بچیاں نو دین دے رہے نے. میں سلام کرنا انہاں ماواں نو جڑیاں ماواں غربت دے تنگی دے باوجود بیماری اور بڑھاپے دے باوجود گھر دے کم کاج آپ کر لیندیاں نے تاکہ میری بچی بلوغ المرام پڑھ لے میری بیٹی مشکات پڑھ لے تاکہ میرا بچہ دین پڑھ لے عالم بن جائے. اوے پتر ایم پی اے بن جائے. میں جوش خطابت اندر نہیں کہہ رہا تخیلاتی خطابت میرا مزاج نہیں. میں دلائل دی روشنی اندر بات کرنا. ایک تیرا بچہ ایم پی اے بن جائے ایم این اے بن جائے منسٹر بن جائے صدر پاکستان بن جائے. ایڈی خوشی والی گل نہیں ہوں کہ تیرا بچہ 5 نمازاں دا مصلی دا امام بن جائے. تیرا بچہ صحیح البخاری بن جائے تیرا بچہ صحیح البخاری پڑھان والا بن جائے. تو اے فوج دے پروٹوکول دی بات کرنا اس فورس دے پروٹوکول دی بات کرنا تینوں نہیں پتا. تو جو میرے بال تینوں نہیں پتا جیڑی بچی نو دین پڑھا رہے ہیں جیڑی بچے نو دین پڑھا رہے ہیں او دی زیارت کرن واسطے ہزاراں دی تعداد اندر روزانہ فرشتے آسمان تو زمین تے آ رہے ہیں. تیرے بچے دی عزت واسطے معصوم فرشتے آ رہے ہیں. تیرے بچے دی عزت واسطے آسمان تو رحمتاں آ رہی ہیں. اور لوگوں میں پیغام دینا چاہنا ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا. لو جی تہاڈے لیے ایک بہت بڑی خوشخبری ہے. جے تسی چاہندے ہو نا کہ ضلع قصور چ رہ کے اپنے اپنے پنڈاں چ رہ کے اسی امریکہ نو شکست دے دیے اسرائیل نو شکست دے دیے سائی نو ناکام کر دیے تو جو میرے بال مرزائی نو ناکام کر دیے بس 4 کام کر لو. نمبر 1 اے اسلام دی غیرت ساڈے سینیاں چوں کڈنی چاہندے نے گونج پا دیو کڈ سکدے. اسلام دا مذاق نہیں اڑانا. تو داڑھی نہیں رکھدا نہ رکھ تیرے گھر چ پردہ نہیں اے عیب ہے کمی ہے لیکن ادا مطلب یہ نہیں بندہ داڑھی نو مذاق کرے پردے نو مذاق کرے جنت نو مذاق کرے فرشتیاں نو مذاق کرے کنجراں دا کام ہے دنیا داراں دا کام ہے. اے تے کفر چاہندا تسی حرکتاں خود ہی شروع کر دیو. اے چاہندا تہاڈے دل چ گل بہ جائے کہ اسلام تے چلو گے بہت پیچھے رہ جاؤ گے. اسلام دی غیرت کڈنا چاہندے نے کڈ سکدے اے لڑانا چاہندے نے لڑا سکدے اے بغیرت بے حیا بنانا چاہندے نے بنا سکدے. اتفاق نہ رہو اسلام دی غیرت نہ رہو تے اپنی بچیاں تے بھیناں دے پردے دا خیال کرو. اسی نہیں اوہو جیاں ملازمتاں کراونیاں نا نا اسی نہیں یہ کام کرنے. ساڈیاں دھیاں مدارس واسطے ساڈیاں بھیناں مدارس واسطے ساڈیاں بچیاں بلوغ المرام مشکات واسطے ساڈیاں بچیاں دی زندگی صحیح البخاری واسطے انہاں دی تعلیم پردے دا خیال کر. تو سمجھ لا امریکہ دی ہک تے لت رکھ کے زندگی بسر کر رہے ہیں. جے تیرے بچے دین پڑھ رہے ہیں نا تیرے جہاں مجاہد کوئی نہیں تیرے جہاں خاصی کوئی نہیں تیرے جہاں بہادر کوئی نہیں اور تیرے جہاں عظیم انسان کوئی نہیں. چوتھی گل اے مدرسے اجاڑنا چاہتے ہیں مل کے بولو اجاڑ سکتے سارے نہیں بولے خیر اے اجاڑنا چاہتے ہیں اجاڑ سکتے یار اشر تے تسی دینا ہی ہوندا ہے. تے قاری صاحب نو نہ جانا پے. میں قسم چوک کے کہنا مینوں قاری صاحب نے چندے دے بارے نہیں کیا نہ شیخ دا مزاج ہے
لیکن میں اپنے طور پہ کہہ رہا ہوں میرے بھائیو، اتنا بڑا چمنستان کہ پورے علاقے دے اندر بلکہ پنجاب پر دے اندر بلا مبالغہ نمایاں مدارس دے اندر اللہ پاک نے اس مدرسے نو مقام دیتا ہے. قاری صاحب نو عشر واسطے نہ تواڈے کو چل کے آنا پوے، ہاتھ جوڑ کے محبت دے نال آپ مدرسے چ عشر کر لیا کرو. رمضان آ رہا ہے، یہ بھی تانوں مسئلے دا پتہ ہے. تواڈے علاقے دی زکات جڑی ہے فیصل آباد نہیں جانی چاہیے، تواڈے علاقے دی زکات جڑی ہے کراچی نہیں جانی چاہیے. تواڈا ادارہ ہے، بچے مستحق نے. سیدنا معاذ نو نبی پاک نے فرمایا سی معاذ چلے جاؤ یمن کی طرف، ان کے اغنیاء میں سے زکات لے لو اور ان کے فقیروں میں تقسیم کر دو. کوشش کریا کرو جیڑا تواڈے پڑوس اندر مدرسہ ہے، کوئی مرزئی ایسا نہیں جیڑا بابا جی اپنے جماعت نو فنڈنگ نہ کردا ہوئے، کوئی رافضی ایسا نہیں جیڑا اپنی جماعت نو فنڈنگ نہ کردا ہوئے. تے کم از کم یار جے اللہ پاک نے ایڈی سونی بلڈنگ دیتی ہے، اینے بچے پڑھ رہے ہیں، دن رات پڑھ رہے ہیں، مکتبہ ہے، ادارہ ہے، اور پورے ملک چو فضلاء مدرسین تے پڑھا رہے ہیں، تے پھر کم از کم خرچے پانی والوں تو کمی نہیں آنی چاہیے، تنخواہاں والوں کمی نہیں آنی چاہیے. وقت بھی دو، دعاواں بھی دو. یار ایک کام کریا کرو. کئی لوگوں نے شیخ صاحب رات دی گل دسیا جی سکون ہو جائے، سکون واسطے تانوں ایک دعا دساں، رات نوں اٹھ کے دعا کریا کرو، یا اللہ محمدبن اسماعیل بخاری مدرسے جننے بچے پڑھتے ہیں، اللہ انہاں بچیاں نو دین دا امام بنا. اللہ جنہاں نو منزل یاد نہیں ہوندی، اللہ انہاں دیاں منزلاں آسان کر دے. اور دین دے طالب علماں دی دعا کرو، ککھاں دی کلی چ رہو گے، اللہ تانوں لذتاں او عطا کرے گا جیڑیاں بادشاہاں نو محلہ چ بھی نہیں لبدیاں. تو اساتذہ لی دعا کرو، مدرسین لی دعا کرو، ادارے لی دعا کرو، طلبہ لی دعا کرو. اللہ دے حضور دعا ہے کہ میں جو درد دل بیان انشاءاللہ پھر کسی ویلے کران گے، جو درد دل تواڈے سامنے رکھے ہے، اللہ ادے تے غور کرن دی توفیق عطا فرمائے. اللہ اسلام دی غیرت نصیب فرمائے، اتفاق و اتحاد نصیب فرمائے، شرم و حیا نصیب فرمائے. اور اللہ پاک سانو مدارس دا خدمت گزار بنا دے، مدارس نہ محبت کرنے والا بنا دے. ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی عالم بالصواب. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. اچھا جی سارے ساتھی بھی دعا کر لو. ویسے میں تے نکلیا بھی کرو پکیزہ سفر آستے ہیں، ایئرپورٹ والی جا رہے ہیں. دعا کر لو اللہ پاک اس ادارے کو آباد فرمائے، اللہ قاری صاحب دیاں محنتاں قبول فرمائے. اسی یا اللہ ایتھے اکٹھے ہیں 100 گز رسا سرے تے گانڈے در ویکھو، یا اللہ ایتھے اکٹھے ہیں، اللہ سی ایتھے اکٹھے ہیں سانو جنت اکٹھے کر دے. یا اللہ انہاں دی آمین نہ ویکھی، یہ بول دے نے پھر بھی نہیں بولے والا پاپس کی نہیں ہے مالکا، انہاں دا بڑا ہی بڑا کمال ہے. یہ آمین کہندے نے پھر بھی ٹھیک ہے، تے جے نہیں کہندے تے پھر بھی ٹھیک ہے. یا اللہ سانو جنت اکٹھے کر دے. دعا کر دے اتے نہ ویکھیا کرو، تھلے نہ ویکھیا کرو، کھبے سجے نہ ویکھیا کرو، تے مولوی دا منہ بھی نہ ویکھیا کرو. 5 منٹ نہیں تے 4-6 منٹ ہو جائے گی. دعا شوق نہ کریا کرو. الحمدللہ پروگرام اصل انشاءاللہ عشاء تو بعد حضرت علامہ سبتین شاہ صاحب اور عبدالرزاق ساجد صاحب ماشاءاللہ تشریف لے آ رہے ہیں، سارے ساتھی تشریف رکھے ہیں. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. اللہم انت الاول فلیس قبلک شیء وانت الآخر فلیس بعدک شیء وانت الظاہر فلیس فوقک شیء وانت الباطن فلیس دونک شیء وانت الوجوہ للحی القیوم. اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم. لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. اے میرے اللہ جنہیں جنہیں ہاتھ چکے ہیں تے دعا کر رہے ہیں، اللہ انہوں بیت اللہ دے حج نصیب فرما، اللہ بیت اللہ دے حج نصیب فرما، عمرے نصیب فرما، اللہ بیت اللہ دیاں پھیریاں نصیب فرما، عرفات دی حاضری نصیب فرما. یا اللہ ویکھ لے حبس پسینہ اے دین دیاں محبتاں لے کے تیرے درد بکاری، تیرے درد منگتے، تیرے درد پیور سوالی تیرے بوئے تے بیٹھے نے. اللہ انہاں دا بینا قبول کر کے انہاں دیاں ساریاں پریشانیاں دور فرما.
اللہ انہاں جو جد کو ماں نہیں او دی ماں دی قبر نو جنت دا بغیچہ بنا، جد کو باپ نہیں او دے باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ اللہ جنہاں دے ماں باپ بیمار نے صحت عطا فرما، اے میرے اللہ ساری زندگی عدالتاں کچہریاں جیلاں ہسپتالاں دے تکیاں تو محفوظ فرما، عدالتاں کچہریاں جیلاں ہسپتالاں دے تکیاں تو محفوظ فرما۔ اللہ سونیا زمزم پلا تے رج رج پلا، زمزم پلا تے مکے صدقے پلا، مدینے صدقے پلا۔ اے میرے اللہ جڑے بچے تھے دین پڑھ دے نے اللہ انہاں بچیاں نو قرآن دا امام بنا، اللہ حدیث دا امام بنا۔ انہاں اساتذہ دی حضرت قاری صاحب دی زندگی دی ساری کمائی ہے طلبہ نے اللہ انہاں طلبہ دی حفاظت فرما، انہاں طلبہ نو اساتذہ لی صدقہ جاریہ بنا، ماں باپ لی صدقہ جاریہ بنا۔ اللہ جڑے اس مدارس مدرسے نہ محبت کر دینے، جامعہ نہ پیار کر دینے، کوئی ککھ بھی توڑ کے سدھا کر دے اللہ او دے تے رحمتاں دا نزول فرما، برکتاں دا نزول فرما۔ اللہ اس ادارے نو نظر بد تو محفوظ فرما، رونقاں اندر اضافہ فرما۔ اللہ ایتھوں دے بچیاں نو مدینہ یونیورسٹی دا داخلہ نصیب فرما، مدینہ یونیورسٹی دا داخلہ نصیب فرما۔ اے میرے اللہ زندگی شان والی دے دے تے موت ایمان والی دے دے، زندگی رحمت والی دے دے، موت شہادت والی دے دے۔ یا اللہ برکت دی کڑی ہے مالکا، اللہ تو انہوں تواڈی عزت جلالت تے کبریائی دا واسطہ مالکا کسے انسان دا محتاج نہ کری، اللہ کسے انسان دا محتاج نہ کری۔ اللہ جڑے تیرے دین دا کام کر رہے ہیں اللہ فرشتیاں نہ انہاں دی مدد فرما، اللہ سانو اخلاص والی زندگی نصیب فرما، تقوی والی زندگی نصیب فرما۔ اللہ ساڑے تے اپنی رحمتاں دا نزول فرما۔ اللہ سونیا جے کو بے اولاد آیا تے نیک اولاد دے، اللہ جد کو بیٹے نہیں بیٹے دے دے، اللہ جنہ پینا کو ویر نہیں ویر دے دے، اللہ جڑے تیاں والوں پینا والوں پریشان نے اللہ آسانیاں کر دے، اللہ سونیا تیاں پینا والوں اکھاں ٹھنڈیاں کر دے۔ کئیاں دیاں بچیاں جوان نے پینا جوان نے مناسب رشتے نہیں مل رہے، اللہ نیک بندے بڑے پریشان نے تیرے کئی، اللہ مناسب رشتے مہیا کر دے، نیک رشتے مہیا کر دے، چنگے لوگ متھے لا دے، اللہ ساڑی تنہائی پاک کر دے۔ اللہ رڑ گیا وہ بندہ جدی تنہائی پاک نہیں، اللہ تنہائی پاک کر دے۔ اللہ سانو راتاں نو رون والا بنا دے، غیرت والا انسان بنا دے، شرم و حیا والا بنا دے۔ مالکا ساڑے عمل نہ ویکھی، رحمت ویکھ کے سانو معاف کر۔ اللہ اسی معافی لے کے جانی ہے، سانو معاف کر۔ اللہ سانو ردی نہ، اللہ سانو معاف کر دے، اللہ سانو معاف کر دے۔ جنہ بچیاں بخاری شریف دا سبق پڑھیا ہے اللہ انہ بچیاں نو اچھیاں جگہ تے جا کے دین دا کم کرن دی توفیق دے دے۔ اول معافی، وسط معافی، آخر معافی، اللہ معافی والا معاملہ کر دے۔ یا اللہ خوشی دا موقع ہے کہ شیطان دانہ لا جاوے، اسی کچھ نہیں کیتا، جو کچھ کیتا ہے مالکہ تو ہی کیتا ہے، تے مالکہ جے ساڈا وچ کوئی حصہ پہ گیا تے قبول کر لے۔ اللہ سونیا جے ساڈا کوئی حصہ پہ گیا تے قبول کر لے۔ اے خوشی دا مقام ہے، برکت دا مقام ہے، خیر دا مقام ہے، بچے فارغ ہوئے نے، رونق ہے، اللہ سب تیریاں رحمتاں نے، اللہ قبول فرما لے، جہنم تو بچا کے جنت عطا کر دے۔ یا عزیز و یا غفار ادخلنا الجنت مع الابرار، ربنا لا تردنا خائبین، ربنا لا تردنا خاسرین، ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ یا اللہ فلسطین دی مدد کر، سارے بولو بھی سارے بولو، یا اللہ فلسطین دی مدد کر، اللہ اسرائیل دا ستیہ ناس کر، یا اللہ اسرائیل دا ستیہ ناس کر، کشمیر دے مظلومہ دی مدد کر، شام دے مظلومہ دی مدد کر۔ یا اللہ جیڑا کوئی بغیرت ساڑی جوان پین ماں بال ہاتھ چک دا انہا ملکاں چلا ہو دے ہاتھ شل کر دے، اللہ انہوں نیست و نبود کر دے۔ اللہم خذہم اخذ عزیز مقتدر، اللہ سپر طاقت تیری ہے، انہا ظالمان ختم کر دے، اللہ اسلام دا بول بالا فرما دے۔ اللہ سونے ساڑھا ایدہ پروگرام قبول کر کے توشہ آخرت بنا۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي